إنما يخشى الله من عباده العلماء. آمنت بالله صدق الله مولانا العظيم ببركة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم الأنبياء والمرسلين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. سب سے اولا ہمارا نبی، سب سے بالا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا دولا ہمارا نبی. کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے. دینے والا ہے سچا ہمارا نبی، سب سے اولا معجزے انبیاء کو خدا نے دیے، معجزے انبیاء کو خدا نے دیے. معجزہ بن کر آیا ہمارا نبی، سب سے اولا ہمارا نبی. خلق سے اولیاء، اولیاء سے رسول، خلق سے اولیاء، اولیاء سے رسول، سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی، سب سے اولیٰ ہمارا. کرنو بدلی رسولوں کی ہوتی رہی، کرنو بدلی رسولوں کی ہوتی رہی. چاند بدلی کا نکلا ہمارا نبی، سب سے اولا ہمارا. معجزے انبیاء کو خدا نے دیے، معجزے انبیاء کو خدا نے دیے. معجزہ بن کے آیا ہمارا نبی، سب سے اولیٰ ہمارا نبی.
غمزدوں کو رضا مجدہ دیجئے کہ ہے غمزدوں کو رضا مجدہ دیجئے کہ ہے بے کسوں کا سہارا ہمارا نبی سب سے اولا ہمارا نبی سب سے بالا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولا ہمارا نبی یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر ہزار بار بشویم دہن جی مشکو گلاب انوز نامے تو گفتن کمال بیادبیز نماز اچھی زکاة اچھی روزہ و حج اچھا لیکن باوجود ان سب کے میں مسلمہ ہو نہیں سکتا نہ جب تک کٹ مروں خواجہ بطحا کی عزت پر خدا شاہد ہے کہ کامل میرا ایمان ہو نہیں سکتا محمد کی غلامی دین حق کی شرط اول ہے اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا کہ یہ محمد سے وفات ہونے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں تمام تعریفاں حمد ثناواں اللہ جل مجدہ واسطے جڑا کائنات دا خالق اور مالک ہے وحدہ لا شریک ہے کوئی وہ دی ذات و صفات دی اندر وہ دا شریک نہیں پوری کائنات اللہ رب العالمین دی محتاج ہے اللہ رب العالمین دی سونی ذات کسی دی محتاج نہیں درود لا محدود بے حد و بے حساب بے گند و بے شمار حضور نبی مختار آقا دو جہاں سرور کون و مکان نیر تابہ خواجہ کائنات جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وبارک وسلم دے دربار دربار گوہرے بار دے اندر ادب نال عاجزی و انکساری دے نال گلہائے عقیدت و محبت پیش کرنے تو بعد آئدہ میرا موضوع سخن امام اہل سنت مجدد دین و ملت کشتہ عشق رسالت امام احمد رضا فاضل بریلی رحمت اللہ علیہ آپ دی عظمت اور سیرت اور آپ دا عشق رسول انشاءاللہ العزیز بیان کرن دی سعادت حاصل کرانگا اللہ تبارک و تعالی اس عظیم عاشق رسول دی اللہ تبارک و تعالی محبت مصطفیٰ دا صدقہ اللہ ساڑھے قلوب و اذہان دے ہوتے اپنا خاص کرم اور فضل عطا فرمائے گرامی قدر اللہ تبارک و تعالی نے قرآن مجید برہان رشید دے اندر ارشاد فرمایا انما یخشی اللہ من عبادہ العلماء اللہ فرماندہ ہے کہ بے شک اللہ تبارک و تعالی دے بندیوں دے وچوں جنہیں اللہ کو ڈرن والے نے اللہ فرماندہ ہے کہ علماء حقہ نے جنہوں اللہ تبارک و تعالی نے علم دین دی سمجھ اور بوجھ عطا فرمائی ہے اللہ تبارک و تعالی دا خوف رکھن والے نے اور دوسرے مقام دے ہوتے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد پاک ہے حضور فرماندے نے فرمایا کہ علماء انبیاء دے وارث نے جب دنیا دے ساز و سامان دنیا دی شاہ و سلطنت دے وارث بادشاہ ہوندے نے انبیاء دی جڑی وراثت علم دین ہے میرے مصطفیٰ کریم علیہ السلام فرماندے نے او دے وارث علماء حقہ نے اللہ تبارک و تعالی نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت علماء دی عظمت و شان نو بیان فرماندے ہویاں قرآن پاک دی اندر متعدد مقامات دی ہوتے اللہ نے قرآن دی آیتاں علماء حقہ دی شان دے وچ نازل فرمائیاں ایک مقام دے فرمایا کل حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون اے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم تساں بیان فرما دیو کہ حل یستوی الذین یعلمون والذین لا
لا یعلمون کہ سونے حبیب تساں فرما دیو کہ عالم اور جاہل برابر نہیں ہو سکتے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت دے علماء حقہ نو اللہ تبارک و تعالیٰ نے اعزاز اور شرف عطا فرمایا ہے. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ایک اور مقام دے فرماندے نے علماء امتی کا انبیاء بنی اسرائیل. میرے آقا کریم علیہ السلام فرماندے نے قیامت تک میرے تو بعد کوئی نبی نہیں آ سکتا, میں اللہ دا آخری نبی ہاں, میرے تو بعد کوئی شان نبوت دے نال نبی نہیں آ سکتا. میرے مصطفیٰ کریم فرماندے نے انبیاء دی جڑی ذمہ داری ہے, انبیاء دی جڑی ڈیوٹی ہے, لوکاں نو راہ راست دی طرف راغب کرنا, لوکاں نو صراط مستقیم دی طرف لے کے آنا اور انہاں دی رہنمائی کرنا. میرے کریم آقا علیہ السلام فرماندے نے اللہ تبارک و تعالیٰ نے اے ڈیوٹی تے ذمہ داری میری امت علماء حقہ دی لا دیتی ہے. او انہاں دی مثال بنی اسرائیل دے انبیاء دی طرح ہے کہ جمع بنی اسرائیل دے انبیاء اللہ دی دین دی تبلیغ فرماندے رہے. نبی پاک فرماندے نے میری امت علماء حقہ اے اللہ دے دین دی تبلیغ اس طرح کرن گے کہ روئے زمین دے اتے پاویں کو ناراض ہوئے, لیکن علماء حقہ تعصب قیامت گل اوہی کرن گے کہ جدے اندر اللہ دی بھی رضا شامل ہوئے, اللہ دے پیارے مصطفیٰ دی بھی رضا شامل ہوئے گے. علماء حقہ دی عظمت اور شان ہے. اللہ تبارک و تعالیٰ نے انہاں دی عظمت دے اندر قرآن دیا کئی آیتاں نازل فرمائیاں, لیکن شرط دے وے کہ علماء حقہ دی گل لے اگر صرف دین دے نالج دی گل کیتی جاوے یا کسی دی زبان عربی جاندہ ہوئے, زبان عربی دے لینگویج دے ہوتے انہوں عبور حاصل ہوئے, انہوں علماء حق نہیں آکیا جائے گا, انہوں عالم ربانی نہیں آکیا جاوے گا. کہ جنہوں عربی زبان ہوندی ہوئے وہ جناب عالم دین ہوئے گا, جنہوں قرآن دا ترجمہ ہوندہ ہوئے عربی زبان دے اندر اسی کہیے وہ صرف عالم دین ہے. عالم دین جنہا اللہ تے اللہ دے رسول دی بارگاہ دے اندر مقبول تے محبوب ہے, او عالم دین ہے جدی ایک نظر روح مصطفیٰ دی طرف ہوئے, ایک نظر اللہ دے قرآن دی آیات دی طرف ہوئے, تے جدوں بھی گل کرے او دیاں گلاں دے وچوں یا اللہ دے قرآن دی خوشبو ہوندی ہوئے یا مصطفیٰ دے فرمان دی خوشبو ہوندی ہوئے. اگر دل عشق مصطفیٰ تو خالی ہوئے, علم پاوے جتنا مرضی ہوئے, وقت پاوے جتنا مرضی بڑا عالم ہوئے, اگر عشق مصطفیٰ تو دل خالی ہوئے گا وہ شیطان بھی ہو سکتا ہے. شیطان کو بھی بڑا علم سی, اسا کسے دے علم تو متاثر ہو کے کدی کسے نو نہیں منیا نہ مننا گے. اسا جدوں بھی کسے نو مننا گے مصطفیٰ دے در دی نوکری ویکھاں گے. اگر درے مصطفیٰ دا نوکر دے گداگر ہوئے گا, اگر حضور دا پکا سچا غلام ہوئے گا, علم پاوے تھوڑا بھی ہوئے اسا او دے نال عقیدت رکھاں گے, وگرنہ اسا یہی کہاں گے بس یار دی گل سنا ملا, نہ لمبے پینڈے پا ملا, نہ علمہ وچ بسا ملا. سانو اگر کسے نے مصطفیٰ دی گل سناونی ہے تے ساڈا دل بھی او دے واسطے فرش راہ بن جائے گا, ساڈیاں اکھاں بھی او دے راہ وچ بچھ جان گیاں, کیونکہ اسا جنوں بھی مننے ہیں فقط مصطفیٰ دی محبت دی وجہ تو مننے ہیں. اگر کوئی بندہ عالم ہوندہ دعویٰ کرے, قرآن دی آیتاں بھی پڑھے, حدیثاں بھی پڑھے, اگر اسی ویکھاں گے دا کردار اور ایک کردار دے وچوں میرے مصطفیٰ دے عشق دی خوشبو نہیں ہوندی, میرے مصطفیٰ دی محبت دی او دے کولوں مہک نہیں ہوندی, تے پھر او دیاں آیتاں پڑھنا, او دا قرآن دی تلاوت کرنا, او دا حدیثاں دا درس دینا کسے کار آمد نہیں. کیونکہ معلم الملائکہ جڑا ابلیس بھی رہ چکیا ہوئے, وہ شیطان کیوں بنیا؟ تکبر عزازیل راخار کرد, بزندان لالت گرفتار کرد. وہ جڑا معلم الملائکہ ہوئے, ملائکہ نو سبق دین والا ہوئے, اگر آدم دی بے ادبی کرے, آدم دی توہین کر کے انہاں نو سجدہ تعظیمی نہ کرے, تے قیامت تک انہوں شیطان آکھیا جاندہ ہوئے. میں کہا جڑا آدم دا بے ادب ہوئے, انہا وڈا عالم ہوئے, اللہ دے ملائکہ دے لال رہن والا ہوئے, انہوں اگر آدم
آدم دی بے ادبی دی وجہ تو وہ ابلیس سے شیطان بن جاندا وے تے جیڑا جناب میرے مصطفیٰ دا بے ادب ہووے مصطفیٰ دا گستاخ ہووے حضور دے بارے چھوٹی گل کرن والا ہووے اللہ دی عزت دی قسم ہے وہ کدی بھی عالم ربانی نہیں ہو سکتا وہ کدی بھی مصطفیٰ دا سچا غلام نہیں ہو سکتا حضور دا سچا غلام وہی ہے کہ جدی ہر گل دے وچوں مصطفیٰ دی محبت دی خوشبو آن والی ہووے جدی ہر گل دے وچوں حضور دی خوشبو ہوندی ہووے تے جدی گلاں دے وچوں حضور دی خوشبو نہ آوے وہ پاویں کچھ بھی ہووے وہ حضور دا غلام نہیں وہ جڑا حضور دا غلام نہیں وہ عالم ربانی نہیں ہو سکتا عالم ربانی آواز تیری کھول دو تھوڑی عالم ربانی نہیں ہو سکتا عالم ربانی واسطے ضروری ہے کہ حضور دا پکا سچا گدا ہوئے حضور دی گدائی کرنے والا ہوئے یہ تو حضور دا گدا بن جائے گا اللہ دی عزت دی قسم ہے وہ پاویں ماڑا بھی ہوئے اللہ انہوں دین دی وجہ تو عزت شانہ عطا فرما دینا ہے اللہ انہوں دین دی وجہ تو عزت اور شانہ عطا فرما دینا ہے ساڈا معیار ہے وے اسا جنوں بھی مننا کہ حضور دی محبت دی وجہ تو مننا گے حضرت بلال حبشی دے نال ساڈا کوئی رشتہ نہیں حضرت بلال حبشی دے نال ساڈا کوئی برادری دا کوئی تعلق نہیں لیکن تعلق ہے وے تے حضور دی محبت دا تعلق ضرور ہے بلال نے حضور کیتا ہے نبی پاک علیہ السلام نے مننے ہے اساں بلال نو من لے ہے اگر اب ایسے کرنی نہیں یمن چ رہ کے اب ایسے کرنی نے حضور نال پیار کیتا ہے اساں ویسے کرنی نال پیار کرنا شروع ہو گیا اگر مولانا جامی رحمت اللہ علیہ نے نبی پاک علیہ السلام دے نال محبت تے پیار کیتا ہے اساں مولانا جامی دا ذکر کرنا شروع ہو گیا اگر داتا گنج بخش علی اجویری نے پوری زندگی مصطفیٰ دے دین دی تبلیغ فرمائی ہے اساں داتا علی اجویری نال پیار کرنا شروع ہو گیا اگر خواجہ معین الدین چشتی اجمیری نے 90 لاکھ نو کلمہ پڑھا کے حضور دی غلامی دی سند انہوں نے عطا کیتی ہے اساں جناب حضرت خواجہ معین الدین نال پیار کرنا شروع ہو گیا اگر جناب بر صغیر کے اندر نبی پاک دے دشمناں نو اگر جس عالم نے نتھ پائی ہے اگر انہیں حضور دے غلاماں دے نال کھڑے ہو گئے تے حضور دے منکراں نو اگر لگام پائی گئے اساں اس امام احمد رضا فاضل بریلی دا ذکر کرنا شروع ہو گئے جس وقت بر صغیر دے اندر انگریز کی آمد ہوئی نا تے انگریز بر صغیر تے قابض ہو گیا حکومت کرنا شروع ہو گیا اس وقت انہیں ایسے لوگ تلاش کیتے کہ جڑے او دے مفاد دے اتے پورے اتر دے سن جنہاں او دے مفاد دے پورے اترے انہوں نے شمس العلماء دے لقب دیتے رئیس الخطباء دے لقب دیتے انہاں واسے اعزازی شیلڈاں پیش کیتیاں انہاں واسے ڈگریاں پیش کیتیاں اور انہیں ذمہ داری کی دیتی ذمہ داری یہ دیتی کہ تساں صرف مسلمانہ دے دلان دے ویچے جنہی ایک ایسی قوت ہے ایسی ایک طاقت ہے جنہی فقط محبت مصطفیٰ دی وجہ تو انہاں دے دلان دے ویچ موجود ہے وہ محبت مصطفیٰ تو مسلمانہ دے سینے خالی کرنے نے وہ دے واسے انہیں مذہبی لوگاں نے منتخب کیتا اور مذہبی لوگاں نے پھر ایسے عقیدے لوگاں دے ویچ رائج کیتے ایسے گلاں لوگاں دے ویچ رائج کیتیاں ممبران دے بہ کے لوگاں دے ویچ ہو جیاں گلاں رائج کیتیاں کہ جدے سن کے بندے مومن دا کلیجہ باہر نو ہوندا ہے حضور دے بارے ہلکی گلاں کرنا شروع ہو گئے اور انہاں دے بدلے انگریز انہاں نو وظیفے دیندا ہے انہاں نو القابات دیندا ہے انہاں نو جناب جویں انہاں نو مربے تے جائیداداں دیندا ہے انہاں دی تنخواہاں دیندا وے کہ جڑے اس وقت بھی مصطفیٰ دی غلامی دا ہوکا دین والے سن اس وقت بھی انگریز انہاں نو پھانسیاں تے لٹکایا ہے انہاں نو جناب دلی دے چاندنی چوک دے اندر انہاں دی علماء حقہ دیاں لاشاں نو انہاں نو پھانسی چڑھا کے سولی چڑھا کے علماء حقہ دو کئی کے دن انہاں دی لاشاں دلی دے چاندنی چوک جے پہیا رہیاں لوگ انہاں دا نظارہ کرتے رہے اور جنہاں اس وقت انگریز دے کہن دے ہوتے نبی پاک علیہ السلام دے بارے ہلکی گلاں کیتیاں انگریز انہاں نو وظیفے دیندا وے تے جنہاں نو اس وقت بھی پھانسی دے چڑھایا گیا وہ کوئی ہول مسلک دے مولوی نہیں وہ انسان جنہاں نے ہمیشہ
مصطفیٰ کریم علیہ السلام لو لبیک یا رسول اللہ دی صدامت دے کے پکارے جنہیں سرکار یا رسول اللہ کہہ کے پکار دے سر جنہیں حضور دی بارگاہ دے وچ سرکار دی بارگاہ وچ نعتاں پیش کردے سن جنہیں اس وقت بھی سرکار دی بارگاہ وچ استغاثے پیش کردے سن انگریز انہاں نوں سولی تے چڑھاوندا ہے وہ کسے بھی نظریے تے وکدے نہیں سن انگریز دی گل نہیں سی مندے وہ آندے سن گل اوہی کران گے کہ جدے وچ آمنہ دے لال دی رضا موجود ہوے گل اوہی کران گے جدے اندر ساڈے آقا و مولا دی محبت موجود ہوے امام اہل سنت مجدد دین و ملت تیرے تے میرے امام احمد رضا دے کول بھی آگے کہندے نے تانوں ریاست نان پارا دی اسی جڑا بادشاہ وے جڑا اوندا والی ہے او دی شان دے وچ کوئی قصیدہ لکھ دو کوئی چند شعر لکھ دو اساں تہاڈا وظیفہ لوا دینے ہاں تہاڈی تنخواہ تانوں لوا دیواں گے میرے امام فرماندے نے فرمایا اے زبان جو جدوں بھی نکلیا وے مصطفیٰ دی شان دے وچ جو نکلیا نکلے گاجی کے کہو ذرا سبحان اللہ لوگ سانو کہتے ہیں بریلوی نے امام اہل سنت آپ دے شہر دا نام بریلی ہے اس بریلی دی نسبت دی وجہ تو سانو لوگ بریلوی کہہ دیندے نے تے سانو یہ کوئی پرواہ نہیں اسا اہل سنت والجماعہ وا اور ساڈی نسبت امام احمد رضا فاضل بریلی دے نال ہے اگر کوئی شیخ پورے دا رہن والا ہوے انہوں شیخو پوری آکھیا جاندا ہے لاہور دے رہن والے نو لاہوری آکھیا جاندا ہوے اسلام آباد والے رہن والے نو انہوں اسلام آبادی کیا جاندا ہے کشمیر دے رہن والے نو کشمیری آکھیا جاندا ہوے اگر کنٹریز دی گل کیتی جاوے تے جڑا پاکستان دا رہن والا ہوے انہوں پاکستانی آکھیا جاندا ہے اسی قسمت والے ہاں سانو بریلی والے آکھیا جاندا ہوے اسی بریلی دی پیداوار نہیں اسی اسوں دے باشندے نہیں ساڈی نسبت بریلی دے تاجدار نال ہے اور سانو اے نسبت بحمد اللہ تعالی منظور ہے کیونکہ ساڈی نسبت بھی او دے نال جوڑی گئی ہے جڑا کل بھی مصطفیٰ دا دیوانہ سی اج بھی مصطفیٰ دا دیوانہ ہے اور تعصب قیامت جدے عشق رسالت دیاں گواہیاں اپنے بیگانے بھی کہندے نے اگر عشق کیتا وے تو امام احمد رضا نے عشق کیتا وے محبت ہے کہنا ذرا سبحان اللہ امام اہل سنت مجدد دین و ملت کشتہ عشق رسالت امام احمد رضا فاضل بریلی رحمت اللہ علیہ آپ دی بارگاہ اقدس دے اندر بھی ریاست نان پارا دے جناب اولا دے جڑے منن والے او دے پولیس دے ملازم آ کے کہندے نے تسی اشعار بھی بڑے اچھے لکھ لیندے ہو تسی شعر بھی کہہ دیندے ہو کوئی ساڈے ریاست نان پارا دا جڑا والی او دی شان دے اندر کوئی قصیدہ لکھ دے وہ کوئی او دی شان دے اندر کچھ اشعار لکھ دو وہ دے بدلے دے اندر وظیفہ بھی ملے گا مال بھی ملے گا میرے امام اپنی نظرہ نیویاں کر کے تے گنبد خضرا دا تصور کر کے امام العاشقین امام اہل سنت کشتہ عشق رسالت امام احمد رضا بریلی آپ بول کے فرماندے نے فرمایا نانا ریاست والی دے قصیدے اے گانا اے ہون ملا دا کم میں اس زبان جو جدوں بھی نکلے گا مصطفیٰ دا ترانہ نکلے گا آپ فرماندے نے کرو مت ہے اہل دول رضا کرو مت ہے اہل دول رضا پڑے اس پہلا میں میری بلا میں گدا ہوں اپنے کریم کا آج جناب لوگاں نے 5,000 دے وظیفے لے کے تنخواہ لے کے اپنے نظریے تو پیچھے ہٹ گئے اپنی سوچ بدل لی اپنے آپ احمد رضا دا غلام بھی کہندے نے میں کہنا نا امام العاشقین احمد رضا دا جو منن والا ہے وقت کسی ظالم دے کولو وظیفے نہیں لیندا بلکہ حضور دی غلامی دا پٹا گلے چھپا کے ایہی کہندا وے میں گدا ہوں اپنے کریم کا تسی بھی گدائے مصطفیٰ جے سارے مل کے پڑھ لو میں گدا ہوں اپنے کریم
میں کام گدا ہو اپنے کریم کا میرا دل پا رائے نا نہیں بلغل اولا بکمال ہی کشف جو جا حصولت جمیع و خصال ہی صلو امام احمد رضا کون ہے یو میرے مصطفیٰ دا دیوان ہے آؤ تعارف کروانا رہا آج لوگ آخ دینے احمد رضا کون سی انہیں شیر لکھے لے میں کہ شیر لکھے لے تو صرف حضور دی شان دے وچ لکھے لے اگر اشعار لکھے لے قرآن دا ترجمہ کر کے لکھے لے یا حدیث دی ترجمانی کر کے لکھے لے انج کہہ لو کہ میرے امام احمد رضا دیا لکھیا ہوئی لاتا اگر قرآن تے پیش کرو قرآن تے مطابق بالکل سٹ ہون گیا اگر حدیث سے پیش کرو بالکل انج لگے گا کہ حدیث دی زبان لو اپنی زبان دے وچ احمد رضا فاضل بریلی نے ٹال کے حضور دی صفت و ثنا کیتی ہے امام احمد رضا کون ہے جنہیں پوری زندگی مصطفیٰ دی دیوانگی دے وچ اپنا وقت گزارے جدو 14 سال دی عمر مبارکہ ہوئی ہے آپ نے پہلا فتوہ تحریر فرمایا پہلا فتوہ لکھیا ہے اور نبی پاک علیہ السلام دے صدقے اپنے والد گرامی مولانا لکی علی خان انہوں نے دربار سے پیش کیتا اکھا بابا میرا فتوہ دے دیکھو اگر کوئی غلطی ہے تو میں لوئگا کرو آپ دے والد گرامی عالم ربانی سال جدو فتوہ ویکھیا اپنے شہزادے دا منہ متھا چون کے کہندے لے یا اللہ تیرا شکر ہے ایسا لائق فائق منو پتر عطا کیتا ہی جنہیں فتوہ لکھیا ہے کہ مصطفیٰ دی حدیث مطابق لکھیا ہے یا اللہ دے قرآن دے مطابق لکھیا ہے والد گرامی نے آپ لو داد دیتی ہے تائید فرمائی ہے امام احمد رضا کون ہے آپ جناب آپ جدو اپنے جوانی چ قدم رکھے ہیں آپ جوانی دے وچ آپ جناب قرآن دا ترجمہ بھی لکھ رہے ہیں حدیث دی شرح بھی لکھ رہے ہیں امام احمد رضا او وقت مجدد ہے جنہوں علماء نے صرف نہیں بنیا بلکہ وقت جنہیں بھی ولی گزرے ہیں سارے نے بیک زباغ ہو کے جنہوں اپنا امام تسلیم کیتا ہوئے انہوں احمد رضا آکیا جانا ہوئے اتو تاکہ حضرت میاں شیر محمد شرف پردہ تاجدار آپ فرما دینے میں خواب میں گیا خواب دی اندر میں حضور سیدی بغداد تاجدار حضرت جناب غوث پاک دا دیدار کیتا ہوئے میاں صاحب فرما دینے میں جدو سرکار غوث پاک دا دیدار کیتا تے میں پوچھیا میں کہ حضور تاڑا نائب کون ہے تاڑا نائب کون ہے حضرت میاں شیر محمد شرف پوری فرما دینے حضور غوث اعظم فرما دینے بریلی دا رہن والا ہے او دا نام احمد رضا ہے او میرا نائب ہے او میرا نائب ہے میاں صاحب فرما دینے کہ تو میں حضور غوث پاک دی زبان دے وچوں احمد رضا فاضل بریلی دا ذکر سنیا فرماتے ہیں اس وقت پہلے تو میں سندا رہا ایک عالم ربانی ہے بہت تگڑا عالم ہے لیکن جدو غوث پاک نے آخیا میرا نائب ہے مینوں سمجھ آ گئی نائب غوث الورا اوہی ہو سکدا وے جدا ظاہر بھی مصطفیٰ دی شریعت مطابق ہوئے اور جدی روحانیت دا سلسلہ بھی مصطفیٰ دے کول جاندا ہوئے یہ وہ کہندا ہے جڑا ولیاں دا تاجدار ہے
اعلی حضرت میاں شیر محمد شرک پوری فرما رہے آپ فرماندے نے میں رختے سفر بن لیا میں کیا جا کے ویکھاں تے صحیح احمد رضا کون آپ فرماندے میں سفر کر کے جدوں بریلی دے وچ پہنچیا وا جا کے دیکھیا امام احمد رضا نال ملاقات فرمائی ہے فرماندے ملاقات کر کے واپس آ جاندے نے مرید کہندے نے حضور مولانا احمد رضا دے بارے تہاڈا کی نظریہ تے سوچ آپ فرماندے نے میں صرف انی گل جاننا وا احمد رضا لکھدا پیا سی پچھوں کسے ہور دی زبان چل رہی فرمایا لکھن والا احمد رضا وے پیچھے تحریر کسے غور دیئے میاں صاحب دے کول جدو مریدین کہندے نے حضور پیچھے کون ہو سکتا ہے فرمایا جدی رضا بن گیا ہے احمد رضا احمد رضا بن کے جڑے دنیا دے آئے نے آپ فرماندے نے ظاہری طور تے قلم احمد رضا دا چلدا سی پیچھے جنی بھی گل بات ہے وہ فقط آمنہ دے لال دی میں کہ امام الاولیاء جڑا ہووے امام العلماء جڑا ہووے انہوں بریلی دا تاجدار آکیا جاندا ہے امام احمد رضا کوئی عام جنے دا نام نہیں احمد رضا ہووے جڑا ایک دو زباناں تے عبور حاصل نہیں بلکہ 56 زباناں تے میرے امام نے اس لالے دے اوتے 56 زباناں دے وچ آپ نے کتاباں لکھیاں نے آپ دیاں کتاباں دی اگر کتابت ویکھی جاوے 56 زباناں دے وچ انہاں دے نالج دے وچ جنہیں کتاباں تحریر کیتیاں نے انہوں احمد رضا آکھیا جاندا ہے اگر میرے مصطفیٰ دی شریعت دی گل کیتی جاوے او جنہیں قرآن دا عام فہم انداز دے اندر جنہیں ترجمہ لکھیا وے انہوں احمد رضا آکھیا جاندا ہے او جدا ترجمہ پڑھدا جاوے گا جڑا دل دا مومن تے غنی ہوے گا احمد رضا دا لکھیا قرآن دا ترجمہ کنز ایمان پڑے گا اللہ دی عزت دی قسم ایمان دے خزانے نصیب ہو جائے ترجمے تے بڑے بڑے مولویاں لکھے نے تے مسجداں چ پئے بھی نے بڑے بڑے مولویاں ترجمے لکھے فتح محمد جلندری ترجمہ لکھیا مولانا خیر محمد نے ترجمہ لکھیا اشرف تھانوی صاحب نے ترجمہ لکھیا اس علاوہ جناب بڑے بڑے عبدالغفار روپڑی نے قرآن دا ترجمہ لکھیا بڑے بڑے مولویاں ترجمے لکھے لیکن جدو انہاں ترجمے نو کنز ایمان دے سامنے اگر رکھیا جاوے امام احمد رضا دے قرآن دے لکھے ہوئے ترجمے دے سامنے رکھیا جاوے عاشق دی آنکھ دے نال ویکھیا جاوے انج لگدا وے انہاں مولویاں ترجمے انہاں زبان دے لینگویج نو ویکھ کے انہاں گرامر ویکھ کے انہاں عربی دی لغت ویکھ کے انہاں ترجمے لکھے نے اور جدوں میرے امام دا ترجمہ لکھیا ہویا قرآن دا کنز ایمان ویکھیا جاوے پتہ چلدا وے ایک نگاہ روح مصطفیٰ دے اوتے وے اور ایک نگاہ امام احمد رضا دی اللہ دے قرآن دی انوار و تجلیات دے اوتے اللہ دے انوار و تجلیات دے عشق مصطفیٰ دا جدو گلدستہ تیار کیتا او دا نام آپ نے کنز ایمان رکھ کے لوگوں کو ترجمہ قرآن عطا فرما دیا جڑا گلدستہ قرآن دے ترجمے دی صورت دے اندر لوگوں کو عطا فرمایا او دے تو عشق مصطفیٰ ٹپکدا ہے اور قرآن دے اگر ترجمے نو ویکھیا جاوے تے آپس دے اندر کمپٹیشن کرے خدا کمپیریزن آپس دے اندر کرے یا قرآن دا آپس دے اندر تراجم دا موازنہ کیتا جاوے تے قرآن دے ترجمے دے وچ بڑے بڑے اپنی اپنی ڈنڈیاں ماریاں اندر قرآن دے کوئی ہے اللہ بھی ایک وے نبی بھی ایک نے تے پھر یہ سارے مولوی وکھرے وکھرے کیوں نے میں کہ جنوں میرے مصطفیٰ نے قبول فرما لیا ہوئے جنوں آقا دی نکاح ہو گئی ہوئے وہ یا رسول اللہ کہن والا حضور دا پکا سچا سنی غلام بنتا ہے بقایا فرقے سارے مولویاں دی پیداوار نے اور اہل سننا ہوئے جنہاں تے کل بھی نگاہ مصطفیٰ دی آج بھی نگاہ مصطفیٰ ہوئے اور صبح قیامت میرے آقا دی نگاہ رہے گی اور رب کعبہ دی عزت و جلال دی قسم ہے اور جتوں بھی مصطفیٰ دی عزت نموز سے ہوتے اگر کوئی بدبختی کمائے گا اگر کوئی حملہ
کرے گا اگر کوئی میدان سے اتر کے اگر کوئی قربانی پیش کرتا ہے تو یا رسول اللہ کہنے والا قربانی پیش کرتا ہے کیوں انہوں پتا ہے ایسا مالکان دا لنگر بھی کھانے تے مالک تے تو قربانی واسطے اگر کسی نے طلب کرتے ہیں تو کسی اور نے طلب نہیں کرتے بلکہ اپنے سچے غلام کو طلب فرماتے ہیں اور قرآن دے ترجمے ویکھے جان بابا جدہ کا دعا الفاظ ایک سیمپل کے طور پہ کہہ رہے ہیں سورہ دوحہ کے اندر مولوی ترجمہ لکھ دیتا توبہ نعوذ باللہ من ذالک اور رلدہ ملدہ سارے اندر ترجمہ بولے کہ اے محبوب اتحالہ حضرت ماندے سن بابا جدہ کا دعا الفاظ مولوی لکھتے لے کہ تانوں اسی اللہ نے توبہ نعوذ باللہ گمراہ پایا اللہ پھر تانوں ہدایت دیتی میں کہ اگر امتی بھی گمراہ ہوئے نبی دے بارے بھی لفظ بولیا جاوے تے امتی تے نبی جو فرق کیے ساڑھا اہل سنت عقیدہ وے نبی معصوم عن الخطا ہوندا ہے جتے خطا ہوئے اوتے نبوت نہیں جتے نبوت ہوئے اوتے خطا نہیں ہو سکتے اوتے خطا عقیدہ دی گلاں دیاں چ لگیا کرو اور نبیاں تو علاوہ تے فرشتیاں تو علاوہ کوئی معصوم نہیں اجے لوگ آندے 12 امام 14 معصوم یہ ساڈا عقیدہ نہیں 14 معصوم اعلی یہ ساڈا عقیدہ نہیں معصوم صرف اللہ دے نبی دی ذات ہوندی یا اللہ دے فرشتے معصوم نے معصوم انہوں کیا جاندا ہے کہ گناہ کرن دا جڑا مادہ تے طاقت اللہ نے جسم انسانی دے وچ رکھی ہے جدی وجہ تو انسان کسی گناہ دی طرف مائل ہوندا وے اللہ نے نبیاں دے اندر وہ گناہ کرن دا مادہ ہی نہیں رکھیا اگر معصوم ہے تے صرف نبیاں دی ذات ہے یا اللہ دے نوری ملائکہ دی ذات معصوم ہے بقایا محفوظ ہو سکتے کی ہو سکتے ہیں محفوظ اللہ انہوں نے گناہوں تو بچا لے اہل بیت بھی شامل نے صحابہ بھی شامل نے اللہ جنہوں نے گناہوں تو بچاوے محفوظ ہو سکتے ہیں معصوم صرف اللہ دے نبیان دی ذات ہے یا اللہ دے نوری ملائکہ نے میرے مصطفیٰ علیہ السلام دے ایک لقب بھی ہے خاتم المعصومین میرے آقا معصومین دی ختم نبوت جتے معصومیت ختم ہو جاندی ہے میرے آقا آخری معصوم بن کے دنیا دے آئے میرے آقا تو بعد کی معصوم ہے بولو نہیں تو نبی پاک علیہ السلام آپ دے بارے لفظ سے گمراہی دے بولنا یہ کسے مسلمان دا کام ہے بولو مسلمان کہہ سکتا ہے کسے بھی نبی دے بارے لیکن مولوی ترجمے لکھے قرآن موجود ہے یہ ترجمے پڑھو اعلیٰ حضرت کول سے تو کیا کیا حضور تسی ترجمہ کرو کہ آپ نے محبت انتہا فرما دیتی محبت والا بولے ذرا سنجیدہ بندے دا کام نہیں عشق رسالت کرنا جرا انے با نبی نال پیار کرتا ہے ہمیشہ وہی منزل مراد پہ پہنچتا ہے جلے سنجیدہ ہو کے سیری لائی جانا ہے دیوانہ نہیں بننا اوتے تے دیوانے دی قبولیت ہے جڑا چوڑا ہو کے بیٹھا رہے ابو جال بنا دیتا جاندا ہے جڑا یمن چ بیٹھ کے محبت نال پیار کرتا ہے انہوں ویسے کرنے بنا دیتا جاندا ہے میرے آقا مولا دے بارے امام احمد رضا نے پوچھا گیا حضور تسا ترجمہ کرو اس آیا کریمہ دا کی ترجمہ ہے آپ فرماندے نے بابا جاتا کا دعا فہدا آپ فرماندے نے سونیا اللہ فرماندہ ہے اے پیارے حبیب اسا تانوں اپنی محبت دے وچ وارفتہ پایا اگے آندا پایا انتہا دے اوتے پایا فہدا اسا تانوں مزید اپنے قرب دے وچ لے لیا ایتھے گمراہی لفظ بھی کوئی نہیں اے ہدایت دا لفظ بھی کوئی نہیں بولیا بلکہ اے فرمایا اللہ فرماندا سونیا اسی تانوں اپنی محبت دے وچ تیزی دے نال اپنے قرب چ آندا پایا اسا مزید قریب کر لیا اے میرے امام نے قرآن دا ترجمہ لکھ کے لوکاں دے ایمان دی حفاظت فرمائی ہے امام اہل سنت مجدد دین و ملت اگر آپ دی سیرت دا جڑا پہلو بھی ویکھیا جاوے میرے امام دی زندگی دا ہر پہلو با کمال آپ نے ہر علم دے وچ کوئی نہ کوئی کتاب لکھ چڑھی اگر علم حدیث ہوے احمد رضا دی کتاب علم تفسیر
ہوے احمد رضا دی کتاب علم فقہ دی گل ہوے امام احمد رضا دی کتاب موجود ہوے گی اگر جناب حدیث دی گل ہوے آپ دی کتاب موجود ہے آپ نے ایک کتاب فتاوا جات لکھے نے جنوں فتاوا رضویہ آکھیا جاندا ہے 33 جلداں نے اس 33 جلداں دے وچ باری پڑ جاندی ہے آپ دے فتاوا جات جدوں پڑھے جاندے نے اپنے تے اپنے بیگانے بھی کہن تے مجبور نے جیویں دا احمد رضا نے لکھ چھڑیا ہے اور تا صبح قیامت ایہو جہا عالم اللہ شاید کو پیدا کرے کیونکہ لکھیا بھی با کمال ہے اور جناب آقا کریم دی عزت آپ نے جناب ایسے جملے ارشاد فرمائے آپ دائماً قولازی فرماندے سن پورا قرآن اللہ نے اپنے محبوب دی نعت لکھی ہے ایک مولوی کہندے حضور ایک پورے قرآن دے بارے تساں دعویٰ فرماندے ہو اللہ نے محبوب دی نعت لکھی ہے لیکن اے دے دسو تیری سورہ اخلاص ہے او دے اندر تے اللہ نے اپنی توحید خالصتاً بیان کیتا ہے او دے اندر نعت مصطفیٰ کہہ رہی ہے میرا امام بولیا فرمایا تینو قل ہو اللہ سورہ اخلاص پڑھنے تے ہوندی ہے تینو سمجھ نہیں آئی فرمایا اللہ دی کبریائی دی قسم ہے اللہ نے اپنی توحید دی گل بھی کیتی ہے اللہ نے زبان مصطفیٰ جو کروائی ہے کیونکہ اللہ فرماندا ہے کل پہلا لفظ ادا مانا یہ ہے اے محبوب تو سا فرما دیو هو اللہ احد او اللہ ایک ہے فرمایا تسی فرما دو اللہ ایک ہے فرمایا پہلی اللہ نے محبوب نو کیا ہے محبوب دی زبان جو تو ہی سنیے محبوب تسی کہہ دے ہو یا اللہ بچا کیجئے فرمایا آدم آئے آگے تبلیغ فرمائی جناب نوح آئے آگے تبلیغ فرمائی جدو قوم چند آپ نبیوں دے منن والے کٹھے ہو جاندے سر آگے قریب پہندے سر اور آگے ایک کوئی سوال کرتے سر تسا کہہ دے ہو اللہ وحدہ لا شریک ہے اللہ نو ایک من لو یہ دسو تے صحیح اللہ نو ویکھیا جے جناب آدم بھی کہندے لے ہے ایک وے ویکھیا نہیں جناب نوح بھی کہندے لے ہے ایک وے ویکھیا نہیں جناب ابراہیم خلیل اللہ کہندے لے ہے ایک وے ویکھیا نہیں اسماعیل نبی اللہ کہندے لے جان قربان کرنے واسطے تیار ہو گیا سا لیکن ہے ایک وے ویکھیا نہیں کل چلدی چلدی سوال چلتا چلتا جناب عیسیٰ روح اللہ تے یہ کوئی سوال ہویا عیسیٰ روح اللہ تسا کہندے ہو اللہ ایک وے تسو اللہ نو ویکھیا وے عیسیٰ روح اللہ بھی کہندے نے اللہ نو ویکھیا نہیں لیکن ہے اللہ ایک میرے مصطفیٰ دا دربار ہے صحیح مسلم دی حدیث پاک پہ پڑھنا میرے آقا دے دربار میں ایک کوئی سوال کیتا گیا میرے آقا کہندے نے اللہ ایک وے الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم فرمایا لا الہ الا اللہ اللہ ایک وے رحمان بھی ہوے رحیم بھی ہوے کریم بھی ہوے میرے آقا دی بارگاہ دے وچ یہ ہوئی کویسچن دوبارہ سن دہرایا گیا جڑا ہر نبی دے دربار وچ دہرایا جاندا سی دسو تے صحیح اللہ نو ویکھیا جے تساں جو فرماندے ہو اللہ ایک وے میرے آقا نے اے نہیں فرمایا میں اللہ نو نہیں ویکھیا بلکہ میرے آقا فرماندے نے رأیت ربی بأحسن صورت فرمایا سارے نبیوں نے اللہ دی گواہی دیتی ہے سنی ہوئی گواہی ہے لیکن اللہ نے کائنات دے وچ ایک گواہی ایسی بنا دیتی فرمایا سارے نبی سن کے گواہی دیں گے ایک نبی ایسا بھی ہوئے گا جرا سنتا بھی ہے نالے بیک کے کہندا وے رأیت ربی بأحسن صورت لوگو ہاں ہاں میں اپنے رب نو دیکھیا وے اللہ بڑا خوبصورت ہے فرمایا ہاں میں اللہ نے ویکھیا ہے
میرے آقا کا دعویٰ ہے صحیح مسلم کی حدیث پاک ہے فرمایا رأیت ربی بیاسن صورت میں اپنے رب نو دیکھیا ہے رب بڑا سونا ہے بلکہ اتنے تک میرے آقا فرماتے ہیں واللہ جمیل ویحب الجمال اللہ خود بھی سونا وے اللہ سونے نو پسند بھی کرتا ہے وہ سونے رنگ دے نہیں عشق مصطفیٰ والے سونے کے لے جاندے ہیں وہ سونے نا جنہاں دے دل سونا ہے رنگ دا پاویں سانولا بھی بندہ ہوئے لیکن دل دا پکیزہ ہوئے اللہ قبول فرما لیندہ ہے اس بات سے اللہ نے اپنے محبوب نے فرمایا کل سونیا تو کہہ دے سارے نبیوں نے سنی ہوئی گواہی پیش کی تھی لیکن سونیا تو تے اپنے رب نو دیکھ کے آئے تو سا کہہ دے هو اللہ احد او اللہ پاک اللہ احد اللہ ایک وے اس بات سے عاشق بول کے کہندا وے بس احد سی یا احمد سی اے کل پسارا کل بلیا بس احد سی یا احمد سی اے کل پسارا کل بلیا او یاراں دیاں گلاں یاری جانن آدم تے پیارا کل بلیا یاراں دیاں گلاں یاری جانن آدم تے پیارا کل بلیا اگر عشق رسالت ہوئے حمالیہ دی گل کی جائے اگر جناب مصطفیٰ دے دیوانے احمد رضا دی گل کی جائے قرآن ویکھو پھر بھی آپ دی خدمات لے اگر حدیث ویکھو پھر بھی آپ دی خدمات لے اگر عشق رسالت دی گل کی جائے آپ ایک دفعہ اپنی والدہ گرامی دے نال حج بیت اللہ واسطے جاندے جدوں واپسی دے ہوتے سمندری بیڑے دے ہوتے سوار ہو گئے دل بحری جہاز جڑا ہے وہ سمندر دے وچ طغیانی آ جاندی ہے سمندر چ طوفان آ جاندا ہے اور جناب سارے لوگ اپنے کفن دی تیاری کر کے سارے حاجی کفن دی تیاری کر کے کلمے دا ورد کرتے ہیں امام احمد رضا اپنی والدہ ماجدہ دے کول آ کے کہندے نے ماں جی اللہ دی عزت دی قسم ہے اساں مرنا کوئی نہیں اساں زندہ سلامت اے بحری جہاز تو باہر چلے جانا ہے ماں کہندی ہے بیٹا انہیں دعوے نال کیوں کہنا پے میرا امام بول کے کہندا ہے میں نبی دی ایک حدیث پڑھی بھی ہے سنی بھی ہے اودی شرح بھی لکھی ہے آپ فرماندے نے میرے آقا دا فرمان ہے او جڑا سمندر دے سفر دے وچ جدوں چال لگے اس سفر دی دعا پڑھ لوے اللہ دی زندگی سلامت رکھے گا فرماندے نے میں وہ حدیث نے عمل کرتے ہویا ماں جی جدوں سوار ہویا سا میں دعا پڑھ کے سوار ہویا اور انجی ہویا چند منٹ گزرے ہوئے سمندری طوفان تھم جاندا ہے منزل تے پہنچ جاندے نے لوگ آکھیا حضور تانوں کیویں اے دعویٰ کیتا کیوں قسم کھائی آپ فرماندے نے اساں عام نہیں اساں مصطفیٰ دے سچے غلام کلندر لاہوری نے پھر اپنی زبان سے بول کے آکھیا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم بھی تیرے اور ایک بھی موقع آیا امام العاشقین مدینے پاک جاندے لے پہلے بھی حج فرمایا لیکن ایک دفعہ تمنا لے کے جاندے لے فرماندے لے حضور دے روزے تے جانا ہے لیکن اس دفعہ خواب دے وچ نہیں بلکہ جاگ دیا ہویا نبی پاک دا دیدار کر لے اپنے آقا مولا دی بارگاہ دے اندر استغاثہ پیش کر لے کملی والے جاگ دیا ہویا انہاں اکھاں نو
اپنا دیدار کرواؤ جدو روزہ رسول تے حاضر خدمت ہو گئے مصطفیٰ دے مواجہ شریف دے سامنے امام احمد رضا کھڑے ہو گئے رات دا ویلا آ گیا دنیا سون واسطے اپنی اپنی خوابگاہ وچ چلی گئی امام احمد رضا مواجہ شریف دے سامنے آ کے درود پاک دی کثرت کر دینے درود پاک پڑھ دینے ادھروں رات ختم ہو رہی ہے صبح طلوع ہو رہی ہے اور جدوں ویکھیا بالکل جناب صبح طلوع ہون دا وقت قریب آ گیا اپنے آپ نو مخاطب کر کے کہندے احمد رضا اج لگدا ہے کم نہیں بننا دوجی رات پھر اسی طرح گزری احمد رضا مواجہ شریف کے سامنے آ کے صلاۃ و سلام پڑھ دینے اج تے سنیا تو سنی بھی کہلاوے لیکن درود و سلام دیا انیا کو تسبیحاں روز پڑھ لے حضور دا کہو جا غلام او جیڑا نبی ہر وقت تیری بخشش دی دعاواں کردا رہیا اج درود و سلام دا تعلق آمنہ دے نال جوڑ لے جدوں بار بار کہے گا نبی دا نام لے کے درود پیش کرے گا قبر دے وچ تو پاس جو جانا ہے میرے آقا دا دیدار جدوں کروایا جائے گا میرے آقا کہہ لگے او لا فرشتو انہوں کچھ نہ آکیو ادھا میرے نال درود والا تعلق ہے اے درود ایسے دن واسطے میرے تے پڑھتا رہا آج میں اگر انہوں نہ پہچانیا ادھا درود پھر کدوں فائدہ مند ہوئے گا درود و پاک دا ایسا حضور تعلق جوڑو امام احمد رضا نے دوجی رات بھی درود پاک روزہ مصطفیٰ دے پڑھ دیا وقت گزر گیا لیکن کم نہیں بنیا کم ادو ہی بنتا ہے جدو اپنے آپ نو بندہ عروج تے ہوے اپنے آپ نو پستی تے لے کے آوے جدو تیجی رات چڑھ گئی رات دا نور پیر دا او ویلا آیا میرے امام حضور دے روزہ دے سامنے کھڑے ہو کے جدوں ویکھیا صبح طلوع ہون والی ہے گل نہیں بن گئی اوتھے حضور دے روزے دے سامنے ایک نعت لکھ دینے کہندے نے وہ سوئے لالا زار پھرتے ہیں تیرے دل اے بہار پھرتے ہیں اپنے آپ وقت امام ہوئے امام الاولیاء ہوئے امام العلماء ہوئے اپنے آپ حضور دے سامنے انج کر کے جملہ بولیا جملہ غور کر احمد رضا کہندے نے او کوئی کیوں پوچھے تیری بات رضا کوئی کیوں پوچھے تیری بات رضا تجھ سے کتے ہزار پھرتے ہیں جدوں ترے مصطفیٰ دا اپنے آپ سخت ڈکلیئر کیتا حضور دی غلامی دی انتہا کیتی ہے فرمایا زبان تے جملہ بات چوایا ہے میرے آقا نے سارے پردے ہٹا دیتے حضور نے سارے پردے ہٹا دیتے حضور دا چہرہ مبارک احمد رضا نے فیس ٹو فیس جاگ دے ہویا جدوں سر دیا اکھاں دے نال ویکھیا پھر انہاں مولویاں نو جواب دیتا جڑے کہندے نے نبی مر کے مٹی چ چلا گیا نبی دا سلسلہ منقطع ہو گیا نبی مر گئے انتقال کر گئے حضور دا تعلق امت نال ختم ہو گیا میرے امام نے جدو اکھا نال ویکھیا اس وقت اعلان کیتا اور فرمایا چمک تجھے سے پاتے ہے سب پانے والے میرا دل بھی چمکا بھی چمکانے والے چمک تجھے سے پاتے ہے سب پانے والے میرا دل بھی چمکا بھی چمکانے والے فرمایا تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میرے چشم عالم سے
چھپ جانے والے میرا دل بھی چمکا چمکانے والے. اس حضور دے دیوانے نے حضور نو ویکھیا تے پھر اپنی جدوں انتقال دا وقت آیا نا 5 سفر دا دن آ گیا جمعے دا دیہڑا ہے 2:38 تے مؤذن اذان ثانی جمعے دی دوسری اذان واسطے حی علی الفلاح کہندا ہے تے آپ دنیا تو اپنے رب دی بارگاہ وچ پیش ہو جاندے نے پوری زندگی اے آکھیا سونیا تیرے دشمناں نال میری دشمنی تیرے دشمناں نال میری دشمنی تے میرا ہر سجن تیرے واسطے میرا ہر سجن تیرا غلام تے تیرے دشمناں نال احمد رضا دی دشمنی 5 سفر دا دن امام احمد رضا دنیا تو پردہ فرما کے تے وصیت کی فرما کے جاندے نے فرماندے لوگ قبر جیڑی ہے نا میری قد دے برابر کریا جے قد دے برابر قبر ڈونگا کریا جے حضور کیوں اے تے نصف قد دے برابر فرمایا جدوں آقا میری قبر چاہون نا جنہاں دی ڈیوٹی کی تھی مالکاں دی میری قبر چ آن تے میں اٹھ کے کھڑا ہو کے جڑا سلام لکھیا ہے نا مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام حضور سامنے ہون احمد رضا مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام دا ایک گجرا پیش کرے گا اور میں چاہنا وا حضور سامنے ہون میں بیٹھا نہ رہا بلکہ حضور دا اٹھ کے کھڑا ہو کے استقبال کرا اس طرح دنیا تو اسلام دا عظیم سورج انتقال کر جاندہ ہے لیکن وہ دے عشق دی مہک اج بھی موجود ہے اج بھی ہر سنی مسجد کے اندر جمعہ تو بعد جرا درود و سلام پڑھیا جاندہ ہے وہ احمد رضا دا لکھیا ہے ایک عام درود نہیں میرے مصطفیٰ نے قبول کر لیا ہوئے یورپ ہوئے انگریزی ملک ہوئے سنی دی مسجد کے اندر درود و سلام انہا لفظ پیش کیتا جاندہ ہے یہ بھی میرے امام دی زندہ کرامت ہے جنہوں نبی قبول کر لین وہ دی نات بھی مقبول زبان ہو جاندی ہے وہ دا کلام بھی لوگوں دی زبان پہ عام ہو جاندی ہے. اللہ تبارک و تعالیٰ اپنے پیارے محبوب دے اسے صادق عاشق دا صدقہ اللہ ساڑھے حال پہ رحم و کرم فرمائے امت مصطفیٰ لوں دوبارہ عشق مصطفیٰ دیاں اللہ روشنائیاں عطا فرمائے.